من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. مل کے پڑھو الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا محبوب رب العالمين. اللہ رب العزت دی حمد و ثنا اس دے پیارے حبیب کبریا شب اسرا دے دولا باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان جانے کائنات بلکہ جانے جہان کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام علماء کرام سادات کرام واجب القدر بزرگ و عزیز دوستو قابل صد احترام میری ماں بہنوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آج دی نورانی محفل پاک بسلسلہ ذکر مولا کائنات مولا علی کرم اللہ وجہ الکریم انعقاد پذیر ہے جس دے اندر احکرم حاضری دا شرف حاصل ہو رہے ہیں. میرے مسلک دے معتبر علماء و سادات میرے سٹیج زینت میں تسی انہاں دا دیدار کر رہے ہو. مجھ گناہگار نو بھی آپ حضرات دی زیارت دا شرف حاصل ہو رہے ہیں. ورنہ ذوق شوق ویکھ کے میرا دل لکھنے تے مجبور ہے کہ میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں، لیکن آپ تو پھولوں کے خریدار نظر آتے ہیں. اللہ تعالیٰ آپ حضرات ذوق و سلامت رکھے، محبت میں سے طرح جوان رکھے. آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہم الجلساء لا یشکا جلیسہم. اے جڑیاں محفلاں تسی سجا کے بیٹھتے ہو، اے محفلاں بدبختہ دیاں نہیں ہوندیاں،
بلکہ خوش بختہ نہیں ہوں دیا جڑے خوش بخت اچھی آکھو سبحان اللہ. اور اگر کوئی بدبخت نہ محافل وچ آ جائے وہ بھی بدبخت نہیں رہندا بلکہ خوش بخت بن جاتا. الحمدللہ جنہیں حضرات بھی اج دی اس پاک محافل وچ آ گئے ہو سارے دے سارے خوش بخت ہو. دعا ہے کہ رب کائنات وڈے بختاں مزید بلند فرمائے. قرآن مجید فرقان حمید دی شورہ آفاق ہر زبان زد عام آیا کریمہ آپ حضرات دے سامنے میں تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے. رب کائنات نے ارشاد فرمایا انما ولیکم اللہ و رسولہ. بے شک اللہ تہاڈا مددگار ہے اور ادھر رسول بھی تہاڈا مددگار ہے. والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ. تے او لوگ جڑے ایمان لے کے آئے نماز ادا کر دیں پھر زکوٰۃ دیں دیں وہم راکعون پاویں رکوع دی حالت وچ کیوں نہیں. حضرات اس آیت کریمہ تو دو مقصد حل ہوندے ہیں. پہلا انہاں لوکاں دا دے اعتراض دا جواب ہے جڑے کہندے ہیں ولی اللہ کیا ہے, ولیوں کو کیوں مانتے ہو, ولی کون ہے. اللہ فرماندا انما ولیکم اللہ و رسولہ. اللہ تہاڈا ولی ہے اور رسول بھی تہاڈا ولی ہے. والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ. علماء میرے مسلک سے تشریف فرما نے اے تو مراد سلف صالحین اولیاء کاملین دی جماعت ہے جنہاں دے ہتھاں وچ اسی اپنے ہاتھ دے لے. دوسرا مسئلہ مفسرین کرام نے اس آیت کے تحت یہ شان نزول بیان کیتا کہ اے آیت کریمہ خصوصاً حضرت علی المرتضی کرم اللہ وجہہ الکریم دی شان نازل ہوئی. شان نزول کی ہے کہ آپ مسجد اندر نماز ادا کر رہے ہیں, رکوع دی حالت ہے. ایک منگتے نے مسجد دے دروازے کے آگے بلند آواز نہ صدا کی تھی اللہ دی بار کے چڑھ دا مولا تیرے گھر دے سامنے آگے میں صدا کی تھی کسے میں نو خیرات نہیں کی تھی. حضرت علی المرتضی کرم اللہ وجہ الکریم دے کانے چ نماز پڑھ دے آواز آئی. آپ نے اپنی انگوٹھی اتار کے صدقہ فرمائی. رب کائنات میں علی پاک دی ادا اتنی پسند آئی رب کائنات نے قرآن دی آیت نازل فرمائی انما ولیکم اللہ و رسولہ. بے شک اللہ تہاڈا مددگار ہے او دا رسول بھی تہاڈا مددگار ہے. والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون. فرمایا تے او لوگ جڑے ایمان لے کے آئے زکات نماز پڑھتے ہیں زکات ادا کرتے ہیں وہم راکعون او پاویں رکوع دی حالت وچ کیوں نہ ہو. حضرت علی پاک کرم اللہ وجہ الکریم و ہستی بالا وقار نے جنہ دی شان قرآن پاک دی ایک آیت نہیں دو نہیں بلکہ 300 آیات رب کائنات نے نازل فرمائی. 300 آیات. اللہ اکبر کبیرہ. پھر حضرت علی پاک دی شان کما حقو ہوا اسی کمیں بیان کر سکنے ہیں جنہ دی شان قرآن پاک دیاں 300 آیتہ نازل ہوئی. حضرت علیوں نے جنہ دا نام سن کے تو بڑھے چ جوانی آ جاتی ہے. تسی جوان ہی بڑھے بن کے بیٹھے اچھی آکھو سبحان اللہ. مینوں تقریباً کافی عرصہ ہو گیا تقریراں کردیاں میں آج تک کوئی بندہ سبحان اللہ کہندا مردہ نہیں ویکھیا. تے جے ایک کلمے زبان تے ہن موت آ جائے تے دنوں چنگی موت بھی کوئی نہیں.
ڈٹ کے آکھو سارے سبحان اللہ۔ اے تو انہوں پتہ ہے علماء کو تسا سنیا رمضان المبارک دے مہینے چ نیکیاں دی تعداد بڑھ جاندی ہے۔ اوڑی اوڑی آکھو سبحان اللہ، آکے تے وادی نہ جائے۔ اے 70 گنا زیادہ نیکیاں دی تعداد بڑھ جاندی ہے۔ اے ذہن وچ رکھنا، اگر ایک باری بندہ سبحان اللہ کہے تے 90 نیکیاں ملدیاں تے 90 نو 70 نال جمع دے ضرب دے دیو، پھر حساب لا لو جڑا رمضان المبارک وچ ایک باری سبحان اللہ آکھے اللہ انہوں کنیاں نیکیاں عطا فرماتا ہے۔ اسی نہیں بول دے اب نیکیاں نو ضائع کر دینے ہیں، اس واسطے سبحان اللہ ماشاءاللہ دے کلمے یہ تانوں الاپ تے رہنا چاہیے تاکہ مسجد جا کے بیٹھن دا تانوں ہی فائدہ ہو جائے۔ حضرت علی پاک کرم اللہ وجہ الکریم او ہستی بالا وقار نے کسے راہ میسر نشد ہی سعادت بقابہ ولادت و مسجد شہادت۔ کائنات کسے نو رب کائنات نے اے مقام عطا نہیں فرمایا کہ آپ دی ولادت کعبے میں چوئی، شہادت مسجد چوئی۔ بہت سارے لوگ نے ہونے تے کتاباں لکھ دیتیاں نے، لوکاں نے، علماء نے، پیچھے ساری زندگی گزر گئی کسے کتاب نہیں لکھی، سارے یہی کہندے ہیں حضرت علی دی ولادت کعبہ شریف دے اندر ہوئی ہے۔ ہن کتاباں لکھنیاں شروع ہو گئیں بیت اللہ شریف وچ حضرت علی دی ولادت نہیں ہوئی، لیکن میں عرض کرنا میرے مسلک دے علماء بیٹھے نے، میں کوئی ایتھے اختلافی گل نہیں کرنا چاہتا، لیکن ایک گل ضرور کراں گا، 150 علماء نے جنہاں نے اپنی کتب وچ رقم فرمایا کہ حضرت علی پاک دی ولادت بیت اللہ شریف دے اندر ہوئی۔ 150 علماء جنہاں وچ امام حاکم نے المستدرک کے ہوئی گل نقل کی تھی، بلکہ ساریاں گلاں چھڑ دیو، اعلی حضرت امام اہل سنت امام احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ علیہ نے اپنی افادات جیسے گل نقل کیتا ہے کہ حضرت علیوں نے جنہاں دی ولادت جوف کعبہ بیت اللہ شریف دے اندر ہوئی۔ جو اعلی حضرت کو ماننے والا ہے وہ تو یہ نہیں کہہ سکتا کہ علی کی ولادت بیت اللہ شریف میں نہیں ہوئی، لیکن اسی اس گل دے اس جھگڑے وچ اسی نہیں پیندے، جویں حضرت نے کہ فرمایا کہ جو علی کو چھوڑے علی کا جاتا کچھ نہیں، جسے علی چھوڑے اس کا رہتا کچھ نہیں۔ علی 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 اس کا معنی ہے بلندی والا، علی جتھے بھی ہوئے بلند ہے، وہ جو ہے نا علی جتھے بھی ہوئے اتھے ہی بلند ہے۔ اگر علی دی ولادت بیت اللہ شریف وچ نہیں ہوئی تے علی دا گھٹیا کچھ نہیں، تے جے بیت اللہ وچ ہوئی ہے تے علی دا ودیا کچھ نہیں، علی علی ہے، علی جتھے بھی ہوئے بلند ہے، ایدی شان وچ کمی نہیں آ سکتی۔ حضرت علی پاک کرم اللہ وجہ الکریم آپ دی امی جان دا نام سی فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہ۔ اے او بی بی ہے جنہوں میرے آقا نے اپنی امی آکھیا، پتہ نہیں کتھے بیٹھے ہو تسی، اس منڈی چ نہیں بڑھ دیتے۔ سبحان اللہ ماشاءاللہ آکھو، میں نو پتہ لگے، میں سفر کر کے آیا تہاڈی سبحان اللہ میری تھکاوٹ تے لتھے نا، میں تسی بول دے پئے۔ حضرت فاطمہ بنت اسد حضرت علی پاک دی امی جان او پاک بی بی ہے جنہوں میرے آقا نے اپنی ماں آکھیا ہے، فرمایا میری ماں عامرہ دے جان تو بعد فاطمہ بنت اسد میری ماں ہے۔ اور حضرت فاطمہ بنت اسد نبی پاک دی چچی جان جنہوں نے سرکار نے اپنی امی آکھیا ہے، جدوں آپ دا وصال ہویا نا، اے ہون میں عقیدے دی گل کرنے لگا، توجہ کرے جے، جدوں آپ دا وصال ہویا حضرت نبی پاک نے حضرت عمر نو بلا کے فرمایا کفن دا انتظام کیتا جائے، توجہ کفن دا انتظام کیتا جائے، تجہیز دا تکفین دا انتظام کیتا جائے۔ حضرت ابو بکر نے بلایا، فرمایا قبر دی کھدائی کیتی جائے۔ میں یہ ان لوگوں کو کہنا چاہتا ہوں جو علی اور صحابہ کے درمیان میں مخالفت کی بنا بناتے ہیں، میں پوچھنا چاہتا ہوں ارے تجہیز و تکفین کا انتظام وہ کرتے ہیں جو اپنے ہوں، وہ کرتے ہیں جو پیارے ہوں، دشمن نہیں کرتے۔ تو جو ہے
تجہیز و تکفین کفن دفن دا انتظام اپنے کر دین، بیگانے نہیں کر دے، پیارے کر دین، رشتہ دار کر دین، اپنے کر دین، دوست بیلی کر دین، دشمن نہیں کر دے۔ اگر ان میں مخالفت ہوتی تو آقا حضرت عمر ابو بکر کو کیوں کہتے ان کی تجہیز و تکفین کا انتظام کرو؟ کہا اس لیے تھا ان کو پتا تھا ان سے بڑا پیار ہے، علی کی محبت بڑی ہے ان سے، یہ محبت۔ اور حضرت فاطمہ بنت اسد پاک دی جدوں آپ دا وصال ہویا تو سرکار خود اپنی چاچی جان دی قبر وچ لیٹ گئے، خود قبر وچ اترے۔ اسی لوکاں نو شعر پڑھ سنانے ہیں، لوکاں مینوں آن ڈرایا رات قبر دی کالی، میں سنیا اوتھے اس نے ہونا جدے موڈے چادر کالی، تے جے اس تصور رکھ کے اسی اگر شعر پڑھنے ہیں کہ سرکار نے ہر مومن دی قبر وچ آنا ہے، تے ایک روایت سرکار دا عکس پیش کیتا جانا ہے۔ میں دسنا چاہنا فیروز پاک بی بی دا کی مقام ہے جدی قبر وچ بنفس نفیس آقا خود لیٹ گئے۔ خود سرکار قبر وچ لیٹ گئے۔ پھر اس بی بی دی قبر وچ کیویں جہنم دی کھڑکی کھل سکتی؟ اللہ اکبر۔ اچھا فاطمہ بنت اسد پاک بیت اللہ شریف دا طواف کر رہی ہیں، دل وچ خیال آیا، درد ذہ ہوئی، خیال آیا بچے دی ولادت دا وقت قریب آ گیا۔ او سوچ پیچھے چلی گی بیت المقدس پاک ہے، حضرت بی بی مریم، حضرت بی بی مریم پاک کیونکہ ان گل آ گئی ہے میں گل عرض کرنا۔ حضرت بی بی مریم پاک دی امی دا نام سی حنا۔ جناب حنا نے منت منی مولا مینوں پتر عطا کریں تے بیت المقدس دا متولی بنا دیا۔ اللہ تعالیٰ نے بیٹی عطا کی تھی، عرض کی تھی مولا تینوں عرض کی تھی سی بیٹا دے تے بیت المقدس دا متولی بنا دیاں گی، تو تھی دیتی ہے، اے صنف نازک ہے، عورت ہے، اوار ذات نسوانی ہر عورت لاحق ہوندے تے مولا انہوں میں کیویں بیت المقدس دا متولی بنا دیاں؟ اے بی بی ہے، اللہ دا قرآن بولیا اے حنا لیس الذکر کالانثی، کروڑا مرد ایک پاسے کلی مریم ایک پاسے، کروڑا مرد بھی مریم دی پاک دامنی دا مقابلہ نہیں کر سکتا، کروڑا مرد بھی مریم دی پاک دامنی دا مقابلہ نہیں کر سکتے۔ میں جملہ دین لگا اے مریم کروڑا مرد ایک پاسے کلی مریم ایک پاسے، کروڑا مرد دی پاک دامنی دا مقابلہ نہیں کر دے، کیوں؟ اے دی نسبت نبی نال ہے، جو ہے اے دی نسبت عیسیٰ نالے۔ پھر اس بی بی دا کی مقام ہے جدا بابا نبیاں دا سلطان ہے، جدا شوہر ولیاں دا سلطان ہے، جدے پتر جنتی نوجواناں دے سردار ہیں، جڑی آپ جنتی عورتاں دی سردار۔ پھر اس پاک بی بی دا کی مقام اور کائنات وچ تین بطول دا ذکر کیتا جاندا ہے، ایک ہے مریم بطول، ایک ہے حور بطول اور ایک زہرا بطول۔ بطول دا معنی ہے جو ہر لحاظ سے پاک ہو، ہر لحاظ سے پاک، اس کو کہتے ہیں بطول۔ اچھا تسی حور نو بطول اس واسطے کہہ سکتے ہو، اے جملہ سن کے میں ویکھنا تسی کنی محبت کر دے ہو تے کیویں سبحان اللہ کہندے ہو، جملہ سمجھ دے کیویں ہو تسی، توجہ۔ حور نو بطول اس واسطے کہہ سکتے ہو کہ حور دی شادی دا کانسیپٹ ہی نہیں، نورانی مخلوق ہے، وہ دی شادی نہیں، اس واسطے کہہ سکتے ہو کہ ہر لحاظ سے پاک ہے، یہ حور بطول ہو سکتی۔ مریم بطول اس واسطے کہ مریم پاک دی بھی شادی نہیں، کہہ سکتے ہو بطول ہے، لیکن جدی شادی بھی ہوئے پھر بچے بھی ہون، شادی بھی ہو بچے بھی ہوں، پھر شادی کرنے کے بعد بچے پیدا کرنے کے بعد بھی اگر بطول ہو تو وہ صرف فاطمہ زہرا ہے اور کوئی اور۔
جو ہر لحاظ سے پھر بھی پاک ہو، وہ صرف سیدہ فاطمہ پاک ہے۔ حضرت فاطمہ بنت اسد دا دھیان ادھر چلا گیا۔ حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے نبی نے، نبی دی شان کی ہے، وَأُنَبِّئُكُم بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ۔ اتنی شاناں والا نبی، اتنی عظمتاں والا نبی جدی ماں مریم ہے تے بچے دی ولادت دا وقت قریب ہے، اللہ فرماندا نکلے تھو، یہ زچہ کھانا نہیں، میرا پاک گھر ہے۔ تو جو ہے اللہ دا حکم ہو گیا اتھو نکل، اے میرا پاک گھر ہے، کوئی زچہ کھانا نہیں۔ حضرت بی بی مریم اتھو نکلیاں، جنگل چ گئیاں، جائے مخصوصات، حضرت عیسیٰ نبی نا دی ولادت ہوئی، لیکن فاطمہ بنت اسد بیت اللہ دا طواف کر رہی ہیں۔ عرض کیتی مولا میں کی کراں؟ فرمایا کدرے جان دی لوڑ نہیں، سیڑھیاں چڑھ۔ اے میں ایک گل دا نکھیڑ کڈن لگا تھے، جڑے بندے کہندے نا حضرت فاطمہ بنت اسد جدوں بیت اللہ شریف ول ہوئیاں تے دیوار انج کر کے شک ہوئی تے آپ اندر داخل ہو گئیاں، اے مفروضے نے۔ بیت اللہ شریف دی سطح زمین تو کافی اونچی ہے، توجہ ہے میرے؟ بیت اللہ شریف دی اندر دی سطح زمین تو کافی اونچی ہے۔ اج بھی تسی اوتھے جاؤ نا تے جیڑا درمیانے قد دا بندہ اڈی چک کے دہلیز نوں ہتھ لاندا ہے، اڈیاں چک کے دہلیز نوں ہتھ لانا پیندا ہے۔ اے دا اے مطلب نہیں کہ دہلیز اوتھے وے تے پھر پیندا بالکل تھلے، بھئی جناب اندر داخل ہو کے تے پھر تھلے جانا پیندا، نہیں، جتھے او دہلیز ہے اوتھوں ہی اگے فرش شروع ہو جاتا۔ یہ سطح تو اوتے وے، زمین دی سطح تو کافی اوتے۔ اگر پرانیاں تصویراں تساں کعبۃ اللہ دیاں ویکھیاں ہون تے تانوں پتہ ہے کہ کچیاں پوڑیاں چڑھ کے اندر داخل ہونا ہویا جاندا۔ پہلی تصویر، اور ابن حشام نے بھی یہی لکھا ہے کہ حضرت علی پاک دی امی جان سیڑھیاں چڑھ کے تے اندر داخل ہو گئی۔ توجہ ہے میرے وال؟ ہن فاطمہ بنت اسد پاویں سیڑھیاں تھڑی اندر گئے نے تے پاویں دیوار شک ہوئی تے اندر گئے نے، اے مننا پئے گا کہ ولادت بیت اللہ شریف دے وچ ہی ہوئی۔ ہے توجہ؟ حضرات حضرت علی پاک دی ولادت ہو گئی، حضرت علی پاک نے اکھاں نہیں کھولیاں، آپ نے کچھ کھادا نہیں۔ نبی پاک ملک شام تجارت دا مال لے کے گئے، جدوں آقا تشریف لے کے آئے، آقا نو پتہ چلیا، سرکار دوڑ کے بیت اللہ شریف وچ آئے، حضرت علی پاک نو چکیا، چاچی بول کے کہندی ہے پیارے اے بولدا نہیں، اکھاں نہیں کھولدا، کچھ کھاندا نہیں۔ آقا فرمایا اے چاچی اماں فکر دی لوڑ نہیں، اکھاں کھلان والا آ گیا۔ تینوں ہن فکر دی لوڑ نہیں، ہن اکھاں کھلان والا۔ حضرات آقا نے ہتھاں تے چایا، علی پاک دی کنی شان ہے، کنا مقام ہے، جڑا پیدا ہوندیاں انہاں ہتھاں وچ آ گیا، جنہاں ہتھاں دیاں قسماں رب کائنات نے قرآن وچ فرمائیاں، ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی۔ انہاں ہتھاں وچ آ گئے جنہاں ہتھاں دیاں قسماں رب کائنات نے قرآن وچ فرمائیاں۔ میرے آقا علیہ السلام نے علی پاک دے منہ وچ اپنی زبان پاک پائیے، علی پاک نے زبان چوسنی شروع کی تھی۔ حضرات گڑتی جدوں دتی جائے، شہد دی دتی جاندی ہے یا چینی دی دتی جاندی ہے، حضرات دی وقار علی کون ہے جنوں گڑتی نبی پاک نے اپنی زبان چسا کے دیتی۔ حضرت علی پاک زبان چوس رہے، ایک گھڑتی ہے۔
حضرات عام طور تے مشہور ہو جاندہ ہے اگر گڑتی دادا دے آدتاں بچے دیاں دادے تے چلیاں جاندیاں گڑتی نانا دے آدتاں نانے تے چلیاں جاندیاں گڑتی باپ دے آدتاں باپ تے چلیاں جاندیاں نبی پاک نے حضرات علی پاک کونے جنہوں گڑتی دین والا کوئی عام نہیں نبیاں دا سلطان جنہوں گڑتی دین والا کوئی عام نہیں نبیاں دا سلطان حضرات علی پاک نے زبان چوس دیاں اکھاں کھولیاں نبی پاک دے چہرہ اقدس تلا دیتیاں ان علی دیاں اکھیاں نبی دیاں اکھیاں وچ نبی دیاں اکھیاں علی دیاں اکھیاں وچ علی دیاں اکھیاں نبی دیاں اکھیاں وچ نبی دیاں اکھیاں علی دیاں اکھیاں وچ انج کہہ لو آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے تم ہمارے ہم تمہارے ہو گئے تم ہمارے ہم تمہارے حضرات دی وقار علی پاک نے اکھاں کھولیاں نبی پاک دے چہرے تلا دیتیاں وقت گزرتا رہا صحابہ کرام آقا دی بارگاہ بیٹھے ہوئے آقا فرمایا علی تو بچپن میں چکھاں کیوں نہیں سن کھولیاں عرض کیتی آقا جتھے پیدا ہویا او سی بیت اللہ اللہ فرمایا علی تویں اسد اللہ دل دی مردی بن گئی اکھاں کھلن تے سامنے حبیب اللہ ہو دل دی مردی بن گئی اکھاں کھلن تے سامنے حبیب اللہ ہوئے آقا دا درائے رحمت جوش چایا آقا فرما لی تو بچپن میں ساڑھے چہرے والوے کے اکھاں کھولیاں اسی اعلان کرنے النظرو الہ وجہ علی نے بادا وہ جیڑا جیڑا علی دے چہرے والوے کھے گا او دا ایک ایک پل عبادت وچ گزر جائے علی کہنا علی سننا علی پڑھنا علی لکھنا علی کہنا علی سننا علی پڑھنا علی لکھنا ہر پل گزرتا ہے میرا عبادت ہی عبادت میں ہر پل گزرتا ہے میرا عبادت ہی عبادت میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تمہاں چاچیاں نو سدیا توجہ ہے تمہاں چاچیاں نو حضرت عباس تے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دوہاں نو سدیا اور حکمت ویکھو جنہاں نو بلایا وہی کلمہ پڑھ کے مسلمان ہوئے آپ نے چاچیاں نو آکھیا پہ چاچے ابو طالب دی قبیل داری زیادہ ہے تے گھر دے حالات ذرا کمزور نے تے جے تسی آکھو تے 3 پتر نے انہاں دے ایک دا نام جناب جعفر ایک دا نام جناب عقیل ایک دا نام مولا علی تے اسی پتراں دی کفالت لے لینے ہیں انہاں دی پرورش اسی کر لینے ہیں چلو چاچے دا پار ونڈیا جائے گا انہاں کیا پتیجے جی میں تو آکھے انجے ہی ٹھیک حضرات چاچیاں نو نال لے کے حضرت ابو طالب دے گھر گئے حضرت عباس بولے اے عقیل مینوں دے دے حمزہ بولے جعفر مینوں دے دے نبی پاک نے علی پاک نو چکیا چک کے گودی وچ بٹھایا فرمایا چاچا علی میرا اے علی مینوں دے علی میرا ہے اگے چل کے سمجھنا اور بھی کسے آکھیا کہ علی میرا ہے توجہ میرے آقا علیہ السلام حضرت علی لے کے گھر آ گئے انہاں دا ایک بڑا عرب دے لوکاں دا ایک دستور سی جدوں بھی بچہ پیدا ہوندا سی نا او دی اکھ وچ حبل دے پیراں دی مٹی دا سرما پاندے حبل انہاں دا بڑا بت سی او دے پیراں دی مٹی دا سرما لیا کے پاندے سن
بچے دی آنکھ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا گل سنو اے اعلیٰ نسب رکھن والا ہے اے دا نسب آلہ ہے لہذا اس بچے دی آنکھ وچ حبل دے پیران دی مٹی دا سرما نہیں پایا جائے گا لیکن ابو جہل کہنے لگا نہیں ہے ساڈی ریت ہے اساں یہ کرنا ہی کرنا ہے سرکار فرمایا پھر کر کے ویکھ لے وہ جدوں حبل دی مٹی دا سرما لے کے آیا تے علی پاک گھوڑے چ لیٹے سن سرما لگا پان علی دا ہاتھ اٹھیا منہ دے اوتے پیا ابو جہل پراں جا کے ڈگا ہاتھ چھوٹا سی لیکن شیر خدا سی جدوں تھپڑ وجہ تے پراں جا کے ڈگا مصطفیٰ مسکرا پے آقا فرمایا میں تینوں آکھیا سی نا اے اعلیٰ نسب رکھن والا اے دا نام علی جدوں بچہ پیدا ہوندا سی بیت اللہ شریف دے دروازے وچ رکھ دیندے سن ایک اژدہا ہوندا سی بچے دے کول اگر تے چھڈ کے بچے نوں چلا جاندا سی تے کہندے سن حلالی اگر نقصان پہنچاندا سی تے کہندے سن حرامی ہے سرکار فرمایا میں اگے بھی تانوں آکھیا ہے کہ اعلیٰ نسب رکھن والا ہے لہذا اینو بیت اللہ دی دیوار دے سامنے نہ رکھیا جائے ایدی پرکھ نہ کیتی جائے عرب کے لوگ آکھیا نہیں اے ساڈا دستور ہے اساں انج کرنا ہی کرنا ہے نبی پاک نے فرمایا پھر کر کے ویکھ لو اج تو بعد ایتھے اکو ہی رہے گا جدا نام علی ہے جدوں رکھیا گیا وہ اژدہا آیا نا انہیں منہ کھولیا حضرت علی نے او دے دوہاں جبڑیاں تو پکڑ کے انہوں دو ٹکڑے کر دیتا جس علی نے بچپن میں اجگر کو چیرا ہو بری جوانی میں اس کے آگے مرحب ورحب کیا جن نے بچپنے اجگر دے دو ٹکڑے کر دیتے نے مرحب ورحب ہو دے اگے کی یا خیبر ویبر ہو دے اگے کی اس علی کے آگے یہ کچھ بھی نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بیڑے بچ حضرت علی دی پرورش ہو رہی میرے آقا فرمایا کننا موجودین فی غالب علم اللہ صحابہ جدوں پوچھا حضور جدوں رب نے تواڈے نور نو بنایا تے رکھیا کتے فرمایا کننا موجودین فی غالب علم اللہ میں عالم الغیب دے علم دے مکان وچ رہندا رہیا تے جیڑا آپ عالم الغیب دے علم دے مکان وچ رہندا ہے او دی گود وچ پلن والے علی دے علم دا کی مقام شب و روز مصطفیٰ دے ویڑے وچ گزر رہے جدوں حضرت علی پاک دی عمر 10 سال دی ہوئی نا تے آقا نے اعلان نبوت فرمایا سرکار نے اعلان نبوت فرمایا تے لوکاں نے پتھر مارنے شروع کر دیتے اذیتاں دینیاں شروع کر دیا سرکار دے دل وچ خیال آیا کہ میں اپنے خاندان والے نوں اکٹھے کر کے ایک بار یہ گل دساں تاکہ بعد وچ لوگ نہ آکھن کہ تیرے تے ظلم ہوندا رہے تے تو سانوں کیڑا دسیا تاکہ اسی طرح ساتھ دیندے نبی پاک نے قبیلے والے انہوں بلا کے فرمایا او میرے خاندان والے ہو میں کلمہ حق بولے لوکی ظلم کر دینے لوکی رستے اندر کنڈے بچھان دینے پتھر مار دینے تو اڈے بچوں کونے جڑا میرا ساتھ دے اجے کوئی نہیں اٹھیا علی پاک اٹھے نبی پاک وال چلنا شروع کر دیتا ہے تے زبان تے لفظ کی میں لبیک یا رسول اللہ لفظ یاد آگے ہونگے تو لبیک حضرات نالے ٹرے جاندے نالے زبان تے کلمے لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ آقا بازو پسار لے علی پاک نو سینے نہ لایا سرکار فرمایا علی ایک پاسے مکے دے لوگ زیادہ ایک پاسے تو کلا اللہ تا قرآن کہندہ ہے وَجَعَلْنَا مِن بَيْنِ أَيْدِيهِمْ سَدًّا وَمِن خَلْفِهِمْ سَدًّا نبی نو جنہ کولوں چھڑانا چاہندا سا انہاں کولوں چھڑا دیتا ہے جنہ نال ملانا چاہندا سا انہاں نال ملا دیتا ہے مولا کنہ کولوں چھڑائے کنہ نال ملایا فرمایا مکے دے کافرہ کولوں چھڑا دیتا ہے علی نال ملا دیتا
دادان علی کلائے آواز آئی میرے کلے علی دی شجاعت پورے مکے والیاں تے بھاریے اے مکے والے رڑ کے بھی میرے علی دا مقابلہ نہیں کر سکے میرے آقا فرمایا علی ایک پاسے مکے دے لوگ زیادہ تے جس پاسے تو آ گیا تینوں پتہ ہے جڑے ساڈے نال لا لیندے لوکی اودے نال برا سلوک کر دین ہو سکدا ہے اس رستے اندر جان چلی جائے علی پاک بولے آقا دل دی مرضی اے وے جان جاندی ہے تے جائے اے نبی پاک تہاڈا ایمان نہ جائے دل دی مردی ہوئے سر میرا ہوئے در تیرا ہوئے اوڑکنو تے ڈر جانا ایک کار تے کر جاواں اوڑکنو تے ڈر جانا ایک کار تے کر جاواں سرکار تے قدماں تے سر رکھ کے تے مر جاؤں سرکار تے قدماں تے سر رکھ کے تے مر جاؤں توجہ کرو علی پاک سنے بلوغت نو پہنچے ادھر سیدہ زہرا پاک سنے بلوغت نو پہنچیاں صحابہ کرام دی طرفوں رشتے ہونے شروع ہو گئے نبی پاک نے فرمایا کل کائنات دیاں بیٹیاں دے رشتے کرن دی اجازت رب کائنات نے میں محمد نو دیتی ہے پر اپنی بیٹی فاطمہ دا رشتہ میں اپنی مرضی نال نہیں کر سکتا جتھے رب دی مرضی ہوے گی اوتھے فاطمہ دا نکاح کیتا جائے گا حضرات دی وقار حضرت ابو بکر پاک دا سادات کرام تے بڑا بڑا احسان ہے حضرت علی پاک یتیماں دے باغ دی گوڈی پہ کر دین حضرت ابو بکر گئے علی پاک نو جا کے مخاطب کر کے حضرت ابو بکر بولے علی پاک تسی نبی پاک دی بارگاہ فاطمہ دے رشتے دی گل کرن واسطے نہیں گئے تسی بھی جاؤ علی پاک کہندے نے ابو بکر مینوں حیا آوندی ہے کہ میں جاواں حضرت ابو بکر بولے آقا غیب دیاں خبراں جانن والے تساں جانا ہے آقا نو پتہ چل جانا تساں جانا ہی ہے تے آقا نو پتہ لگ جانا علی کیویں آیا حضرت سلمہ دا کشانہ پاک حضرت علی پاک بچیاں دے باغ دی گوڈی کر رہے ہیں یتیم بچیاں دے باغ دی گوڈی کسے دے رشتے دی گل ہونی ہوئے نا تو سب تو پہلا بیوٹی پارلر تے جاندا ہے پہلا تے اپنے چہرے دا بناؤ سنگار کردا ہے پھر اس تو بعد نویں کپڑے پا کے جائے گا تاکہ میں پسند آ جاؤں رب کعبہ دی قسم علی کسے بیوٹی پارلر تے نہیں گئے اسی طرح کپڑے چاڑے تے مصطفیٰ دی بارگاہ جا اسی طرح کپڑے چاڑ کے آقا دی بارگاہ جا گئے کیوں ہیرا ہیرا ہی تو سن سبحان اللہ نہیں آکھنے ہیرا ہیرا ہی ہوتا ہے حضرت ام سلمہ پاک دا دروازہ کھڑکایا حضرت ام سلمہ کہندیاں نے نبی پاک نے فرمایا اج دروازے تے آیا جدے نال مینوں بھی بڑا پیار ہے اللہ نوں بھی بڑا پیار ہے دروازہ کھولیا سامنے علی کھلوتے ہوئے آقا جفا مار کے فرمایا علی میں تے تیرے نال پہلے ہی بڑا پیار کرنا اج پتہ چل گیا ہے اللہ بھی تیرے نال بڑا پیار کرنا پاک دو زانوں ہو کے بیٹھ گئے آقا فرمایا بولو علی پاک خاموش علی بولتا کیوں نہیں علی پاک خاموش آقا فرمایا علی کتے فاطمہ دے رشتے دی گل کرن تے نہیں آئے عرض کیتی آقا تسی بہتر جان دے ہو آقا فرمایا علی پھر چپ کیوں ہے تیرے آن تو پہلے اللہ دا پیغام لے کے جبریل آیا سونیاں رب کہندا ہے فاطمہ تیری ہے علی میرا ہے پہلے نبی آکھیا سی علی میرا ہے
ہن رب کہہ رہا فاطمہ تیری ہے علی میرا فاطمہ تے نکاح علی نال کر دے حضرات دی وقار توجہ کرو نبی پاک نے دن مقرر کر دیتے جدو دن قریب آئے علی پاک نو نبی پاک نے بلایا انہاں لوکاں دی ضیافت واسطے کچھ پیسے ہے نہیں کہ نہیں عرض کیتی آقا ایک تلوار ایک زرہ آقا فرمایا تلوار رکھ لے زرہ لے جا بیچ کے پیسے لے کے آ اور علی پاک نے زرہ موڈے تے رکھی زرہ لے کے ٹر پے اگوں حضرت عثمان غنی ملے نے کسے ملک دا کوئی ہیرو ہوئے نا تے او دے جسم نال لگی کٹ دے بڑی کٹ دیاں بولیاں لگ دیاں وہ لکھاں کروڑاں دے حساب نال وک دیاں اے جی ملک دے ہیرو دے جسم نال لگی تے جڑا کائنات دا ہیرو ہے او دی زرہ دا ملک کون دے سکتا حضرت عثمان غنی نے فرمایا کدھر چلے ہو علی پاک بولے زرہ بیچن واسطے چلے ہاں انہاں کہا اور بھی تے کتے جا کے اے بیچنی جے میرے نال مل کر لو زرہ دا مل 4480 درہم میں چو گیا علی پاک نے زرہ دے دیتی پیسے لے لے اور نبی پاک دے گھر والے چلے وہ صحابہ تھے جن کی ہر صبح کو عید ہوتی تھی خدا کا قرب حاصل تھا نبی کی دید ہوتی نبی پاک دی دید واسطے چلے جدو سرکار دا کشانہ پاک آ گیا تجھے باہر حضرت عثمان غنی نے حضرت علی نے بلا کے آکھیا تسا جنگو جلل تے جانا ہوندا ہے اے میری طرفوں زرہ تحفہ نہیں لے لیندے آئے حضرت عثمان غنی پاک نے تحفہ دے دیتا ہے علی پاک نے زرہ اسی طرح موڈے تے رکھی اندر داخل ہو گئے آقا علیہ السلام دی بارگاہ بیٹھے آقا نے زرہ بیچ کے فرمایا علی بیچی نہیں میں نے ایک بندہ کہنا شاید اگر نبی پاک کو علم غیب سی تے پھر نبی پاک نو علی نو پوچھن دی کی ضرورت سی بیچی نہیں یہ دیکھیں نا یہ پوچھنے سے پتہ چلا کہ یہ نبی پاک کے عدم علم کا جواب ہے نبی کے پاس علم ہوتا تو پوچھتا ہی نہ میں کہ اللہ تعالیٰ نے پوچھا سی حال بھئی امینے کا یا موسیٰ موسیٰ تیرے ہاتھ جکی ہے میں کہ رب نو پتا سی آندھا جی بالکل تے میں کہ پوچھیا کیوں آندھا حکمت سی میں کہ جمیں او دے پوچھنے چھ حکمت ہے انجھے نبی دے پوچھنے چھ حکمت حضرت علی پاک نو پوچھا علی بیچی نہیں عرض کیتی آقا بیچی سی پر تحفہ مل گئی ہے علی تحفہ دین والا کون آقا عثمان حضرت عثمان غنی ہو جانا ہے کسے دے پنڈ کسے دی دھی بھی آئی جائے نا تے اللہ نہ کرے انہوں طلاق ہو جائے نا تے او دا پیو آکھے گا ادھر دھیاں نہ دے وے جے وہ لوکی نہیں جے چنگے وہ طلاقاں دے چھڑ دے جے انہوں نے دھیاں وسان دا چاج نہیں ایک بندے دی غلطی تے پورے علاقے نو بدنام کر دے حضرت عثمان نے جنہ دی جن دوسری بیوی دا وصال ہویا نبی پاک دی دوسری بیٹی دا وصال ہویا آقا فرمایا اگر محمد کی 40 بیٹیاں بھی ہوتی یکے بعد دیگرے عثمان کے نکاح میں دے غنی رضی اللہ تعالیٰ سرکار نے حضرت عثمان نو اٹھا لیا عثمان لوگ کی سودے کر دیں ادھروں چیز خریدی ادھروں پیسے بٹ کے ادھر دے دیتے تو تحفہ دے دیتی عرض کیتی آقا یہ ہوئی تے لوکاں نو دسنا ہے جڑے گلی گلی بازار ساڈے بارے چ بکواس کر دین انہاں نو یہ ہوئی تے دسنا ہے عظمت آل نبی بولنا جا تو آڈے بچوں کیڑا جڑا ہے ذکر میرے نال کرے اینج نہیں ہاتھ کھڑے کر کے ذکر کرنا ہے میں نو پتہ لگے دیوانے بیٹھے عظمت آل نبی بولنا جا لوگ اونچی آنکھو عظمت آل نبی بولنا جا نا لوگو عظمت آل بولنا جانا لوگو عظمت آل نبی بولنا جانا لوگو عظمت آل نبی بولنا جانا دیکھنا غیر کی باتوں میں نیا لوگو دیکھنا غیر
غیر کی باتوں میں نیا جب فرشتہ ازل سنی کا تعارف پوچھے یہ گدائے در زہرا ہے بتانا لوگوں یہ گدائے در زہرا ہے بتانا جب فرشتہ ازل سنی کا تعارف پوچھے یہ گدائے در زہرا ہے بتانا لوگوں یہ گدائے گونج پا دیو یہ گدائے در زہرا ہے بتانا لوگوں یہ گدائے حضرات دی مکار توجہ کرو کون علی پاک آقا فرمائے لحمو کا لحمی جسمو کا جسمی دمو کا دمی روحو کا روحی علی تیرا جسم میرا جسم علی تیرا خون میرا خون علی تیرا گوشت میرا گوشت علی تیری روح میری روح اللہ دا قرآن کہندہ ہے قد جاءکم من اللہ نور اللہ دا قرآن کہندہ ہے نبی نور ہے ہن مننا پائے گا کہ نبی نور ہے علی وی نور جے نبی نور علی وی نور نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم جدو فتح مکہ ہویا نا تے سرکار نے حضرت علی کو لایا بیت اللہ شریف وچ لے کے جا کے بت لانے شروع کر دیتے تھلے والے ایک بڑا سی اٹھے حضرت علی نے فرمایا آنا علی ذرا میرے کندھیاں تے چڑھ کے بت لا عرض کیتی آقا تسی نبی ہو میں امتی ہاں تسی آقا ہو میں غلام ہاں تسی محمد ہو میں علی ہاں آقا میری کی جانے تواڈے کندھیاں تے کھلو جاواں آقا فرمایا علی تو کی جانے عرض کیتی آقا میں کھلونا تسی میرے کندھیاں تے کھڑے ہو آقا فرمایا علی تو نبوت دا پار نہیں چک سکدا مینوں ایک بندہ کہندا جی ایتھے تے حضرت علی نو نبی پاک نے فرمایا تو نبوت دا پار نہیں چک سکدا تے ہجرت دی رات حضرت ابو بکر دے موڈیاں تے بہ گئے یہ دا مطلب ہے علی نہیں چک سکدا تے ابو بکر کیویں چک لیا میں کہا اتھے حکمت ہور سی نبی پاک نے ابو بکر نو کندھیاں تے ابو بکر دے کندھیاں تے چڑھ کے نبی نے دس دیتا ہے جے اج نبوت دا چکیا ہی تے کل خلافت دا بھی تیرے موڈیاں تے ہی آ جائے اج بڑے لوگ نے جڑے مخالفت دی بنا بنانے دی کوشش کردے نے لیکن ساڈا سنیاں دا عقیدہ ہم مسلک ہیں یاران نبی کوئی فرق نہیں ان چاروں میرے علماء مسلک دے بیٹھے نے میں یہ نہیں آکھیا ہم مرتبہ ہیں یاران نبی ہم مسلک ہیں یاران نبی کیونکہ اہل سنت و جماعت دے نزدیک مرتبے دے لحاظ نال بعد از انبیاء اول البشر حضرت ابو بکر صدیق پاک دی ذات ہے پھر حضرت عمر پاک دی ذات ہے پھر حضرت عثمان پاک دی ذات ہے پھر مولا علی پاک دی ذات ہے انہیں بندہ کہندا تساں حضرت علی دا ذکر چوتھے نمبر تے کر کے علی دا مرتبہ گھٹا دیتا ہے میں کہا جی علی دا چوتھے نمبر تے آ کے گھٹ گیا 1,24,000 تو بعد آ کے میرے نبی دا کتنا گھٹیا آندا اوتے نبیاں دے سلطان نے میں کہے ولیاں دا سلطان کسے دے اگے پیچھے آن نال مرتبے کٹ جاندے حضرت علی پاک نو نبی پاک نے فرمایا میرے موڈے تے کھلو کے بت لا تو نبوت دا پار نہیں چک سکدا حضرت علی پاک کندھیاں تے کھڑے ہو گئے حضرت علی پاک نے بت لایا نبی پاک نے پوچھیا علی کتھوں تک پہنچ گئے ہو حالانکہ سوال کرن دا تے کوئی نہیں سی جدوں سرکار کہتا بت لا دے تلا دیٹس اینڈ اگلی گل کیوں پوچھی نبی نے دسیا جدی نسبت مصطفیٰ نال ہو جائے وہ کھلوتا فرشتے ہوئے ہاتھ عرش دے ہوئے حضرت علی پاک عرض کیتی آقا عرش دے کنگرے نو ہاتھ پہ گئے اگر حکم دے وہ اتار کے پاٹے قدمائیں چلے آؤں حکم دے وہ ہاں کر دیو
عرش پہ کھڑا ہو تو اس کے ہاتھ عرش تک چلے جاتے ہیں. تیری میری ان سے نسبت بڑی چیز ہے, خدا دے یہ نعمت بڑی چیز. سارا نسبت دا کمال. اور حضرت علی پاک دے متعلق نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمانے علی شان دے والے میں گل کرن لگا. حضرت امام حسین پاک دی ولادت ہوئی تو نبی پاک حضرت علی نو لے کے تے گھر وال چلے تے جدوں دروازہ مصطفیٰ آ گیا نا تے حضرت علی نو سرکار نے فرمایا علی باہر کھڑا ہو, تیرے پتر دی زیارت واسطے اللہ تعالیٰ تے نوری فرشتے آ رہے ہیں تے جد تک نوری فرشتے آ رہے ہیں کسے دنیا دار نو اندر جان دی اجازت نہیں. اگر میرے اوتے کو پکھا تے بند کر دیو مینوں ہوا ملنی چاہیے. توجہ یا توجہ ہے اللہ اکبر. نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم دے دیوانے حضرت علی کرم اللہ وجہ الکریم سرکار نے فرمایا تھے باہر کھڑا ہو, نوری فرشتے تیرے پتر دے دیدار واسطے آ رہے ہیں. جب تک نوری آ رہے ہیں کسی دنیا دار میں اجازت نہیں. تے سرکار حضرت علی نو انی گل کہا کہ آپ اندر داخل ہو. ادھر حضرت ابو بکر صدیق پاک رضی اللہ تعالیٰ عنہ تشریف لائے. حضرت علی نے پوچھا باہر بیٹھے ہو خیر؟ حضرت علی کہتے ہیں اللہ تعالیٰ نے میں نے پتر دیتا مبارک ہوئے, خوش. لیکن علی باہر کیوں بیٹھے ہو؟ حضرت علی کہتے ہیں نبی پاک نے فرمایا اللہ تعالیٰ دے نوری فرشتے تیرے پتر دے دیدار واسطے آ رہے ہیں. جب تک وہ آ رہے ہیں کسی دنیا دار میں اجازت نہیں, تو باہر ہی بیٹھ. ادھروں حضرت عمر پاک آ گئے, انہوں نے بھی پوچھا, آپ نے دسیا تو مبارک دیتی. انہوں نے یہی سوال کیتا, آپ نے دسیا. تھوڑی دیر تو بعد حضرت علی کہتے ہیں انج مینوں پتہ ہے 4.25 لاکھ فرشتہ میرے حسین دا دیدار کر چکے ہیں. 4.25 لاکھ فرشتہ میرے حسین دا دیدار کر چکے ہیں. سرکار جدو باہر تشریف ہے علی اندر آ جاؤ. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عرض کی تھی آقا میرے ماں باپ قربان ایک سوال ہے, اس کا جواب دے. آقا فرمایا بول. صدیق کی کرنا چاہنا سوال؟ عرض کی تھی آقا علی باہر بیٹھے سن, تسی اندر ہو, حسین اندر نے, فرشتے اندر آ رہے ہیں. علی ایتھے بیٹھ کے کہندا 4.25 لاکھ فرشتہ حسین دا دیدار کر چکے ہیں. آقا مسکرا کے علی ول ویکھیا, علی تینوں کیویں پتہ لگا ہے؟ علی تینوں کیویں پتہ لگا ہے؟ عرض کیتی آقا فرشتے اپنی ٹولیاں میں چاہندے سن تے بولیاں بولدے سن, مینوں پتہ لگ گیا 4.25 لاکھ فرشتہ حسین دا دیدار کر گیا. آقا نے علی سینے نہ لا کے فرمایا لولا علم شخصن لکان علی جن, اگر کائنات میں کوئی علم والا شخص آیا ہے تو علی آیا ہے اور کوئی نہیں. کائنات میں اگر کوئی علم والا شخص آیا ہے تو علی آیا. ایسا علم کچھ بندے حضرت علی دے کول آ گئے تو آن کے ایویں حضرت علی پاک دے نال سوالات کرنے شروع پر علم پرکھی آندے جی بڑا علم ہے. کوفے دے جڑا منبر تے کھلو کے سلونی عما دون العرش, میرے کو سوال کرو میں عرشوں پار دیاں خبراں دینا. انہاں پوچھا, ایک بندے نے ہمیں کولوں ہی سوال ایک بنا لیا, اپنے کولوں ہی ہے نہیں سی لیکن سوال بنا لیا. توجہ سوال انہیں بنا لیا, انہیں کہا جی میرے گھر ایک جانور ہے. توجہ میرے والے, میرے گھر ایک جانور ہے, ناؤ بکری ہے تے ناؤ کتا ہے. میرے گھر ایک جانور ہے, ناؤ بکری ہے ناؤ کتا ہے. او دا گوشت کھانا جائز ہے, وہ حلال ہے یا حرام ہے؟ حضرت علی پاک کرم اللہ وجہ الکریم نے فرمایا اگر پونکے تے حرام ہے, نہ پونکے تے حلال ہے. اے جنے سبحان اللہ اچھی آکھو. جے پونکے تے حرام نہ پونکے تے حلال, او دی فطرت چنگی نہیں سی. کہندا جی کدی پونکدا ہے کدی نہیں پونکدا.
کدی پونکدا کدی نہیں پونکدا. آپ نے فرمایا انہوں چارہ ڈال لو, جے تے چارہ کھاوے تے حلال ہے, نہ کھاوے تے حرام ہے. انہوں نے کہا جی کدی چارہ کھا لیندہ کدی نہیں کھاندا. آپ نے فرمایا پانی رکھو, جے زبان باہر کڈ کے پیوے تے حرام ہے, زبان اندر رکھ کے پیوے تے حلال ہے. انہوں نے کہا جی کدی زبان اندر رکھ کے پیدا تے کدی باہر رکھ کے پیدا ہے. فرمایا اگر بیٹھے لتاں باہر کڈ کے تے حرام ہے, اندر کر کے پوے تے حلال ہے. انہوں نے کہا جی کدی اندر کر کے بیدا کدی باہر کڈ کے بیدا. فرمایا ذبح کر کے دیکھ لو, او جری نکلے تے حلال ہے, نہ نکلے تے حرام ہے. یہ علم ہے علی. حضرت علی نے ایک بندہ اٹھ کے کھڑا ہو گیا, کہندا حضور دسو کیڑے جانور نے جڑے بچے دیندے نے, او کیڑے نے جڑے انڈے دیندے نے. حضرت علی دی نماز دا ٹائم سی, جماعت کران لگے. انہوں نے کہا جی گننا شروع کر دے گا تے نماز نکل جائے گی, تے جے آکھے گا نماز تو بعد جواب دیاں گے تے روڑا پا دیاں گے. علی نو جواب ہی نہیں آیا. حضرت علی پاک نو پوچھدا جی او کیڑے جانور نے جڑے انڈے دیندے نے, او کیڑے جڑے بچے دیندے نے. حضرت علی فرمایا جنہاں دے کن باہر ہوندے نے بچے دیندے نے, جنہاں دے اندر ہوندے نے انڈے دیندے. دوسرا بندہ پھر اٹھ کے کھلو گیا, آندا جی میرا بھی سوال ہے یہ, پر جواب بدل کے او کیڑے جانور جڑے بچے دیندے نے, کیڑے جڑے انڈے دیندے نے. آپ نے فرمایا جڑا کھانا چبا کے کھائے او بچے دیندے نے, جڑا نکل جائے او انڈے دیندے. او دا سوال نہیں بدلے, علی دا جواب بدل گیا. علی کا علم یہ علم ہے. ایک بندہ حضرت عمر پاک پر دور خلافت ایک بندہ آگیا, کہنا جی کچھ گلنا ایسیاں نے جڑیاں خلاف شرع میرے کو ہو گئیاں نے, میں یہ تواڈے نال عرض کرنا چاہنا, جو کو حد ہے تے میرے تے نافذ کر دے. ہاں بھئی کی کرنا؟ انہوں نے کہا جی فسق و فجور نو کھانا. آپ نے فرمایا ہے بہت غلط گل ہے, فسق و فجور دین اسلام وچ کھانا, کسی دی چیز نو چوری کر کے کھا لینا, یا کسی دی بغیر پوچھے چیز پھڑ کے کھا لینی, یہ جائز نہیں. دوسرا عمل انہوں نے کہا جی بغیر نکاح تو عورت رکھی. انہوں نے کہا استغفر اللہ, نبی پاک دی شریعت ہے جب تک نکاح نہ کرو عورت تو رکھ ہی نہیں سکتی. تیسرا عمل کی کرنا ہے؟ انہوں نے کہا جی بغیر ذبح کیتے گوشت کھانا. انہوں نے کہا لو یہ نواں کام ہے, نبی پاک دی شریعت ہے جنی دیر تک ذبح نہ کیتا جائے گوشت کھانا حرام. چوتھا کام انہوں نے کہا جتھے رب دی رحمت ہے اتھوں نس جانا. انہوں نے کہا لوکی رب دی رحمت حاصل کر دینے, یہ دوڑ جاؤ. حضرت عمر نے جلال آ گیا, فرمایا جاؤ اس کی گردن مار دو. جلاد لے کے دروازے گئے کو حضرت علی پاک آ گیا. حضرت علی کہتے کتھے لے کے چلے؟ انہوں نے کہا جی امیر المومنین نے حکم دیتا ہے دی گردن مار دو, کچھ کام نے جڑے خلاف شرع کردا. آپ نے فرمایا چلو اسی بھی تے سنیے کیڑے کام کردا. میں بول بھائی کیڑا کام کرنا ہے؟ کہندا جی فسق و فجور نو کھانا. حضرت علی کہندے نے بندہ کسے دے بننے تے ٹریا جاندا ہوے بھوک لگ جائے, کسے دی پیڑی چوں مولی پٹ کے کھا لے, سبزی لگی ہوئے پٹ کے کھا لے, تینوں فسق و فجور نہیں کہندے. وہ بندہ کہنے لگا حضور پوری زندگی چ ایک باری میرے نال انج ہویا, میں کسے دی بغیر دسن تو کسے دی پیڑی وچوں چیز پٹ کے کھا بیٹھا تے میں پوچھیا نہیں. اے میرے ذہن وچ سی, میں کہ ایک باری نکھیڑ کڈا. ایک سوال دا حل ہو گیا. کہندا جی دوسرا, انہوں نے کہا جی بغیر نکاح تو عورت رکھی ہے. حضرت علی فرماندے لیاندی کتھوں؟ کہندا جی جنگ تے گیا سا, مال غنیمت تے چاہیے. فرمایا مسلمان ہے کہ غیر مسلم؟ کہندا جی غیر مسلم. فرمایا جب تک کلمہ نہ پڑھے تو نکاح پڑھ ہی نہیں سکتا. دوسرا مسئلہ حل ہو گیا. تیسرا سوال, انہوں نے کہا جی بغیر ذبح کیتے ہیں گوشت کھانا. انہوں نے کہا رہنا کتھے میں؟ آندا جی دریا دے کنارے تے. فرمایا مچھلی دا گوشت کھائی دا ہی بغیر ذبح کیتے ہیں. تین مسئلے حل ہو گئے. چوتھا کہندا جی جتھے رب دی رحمت ہوے اتھوں نس جانا. حضرت علی مسکرا کے فرماندے نے کلا نہیں نسدا, جدوں بارش ہوندی ہوئے بھج کے علی بھی اندر وڑ جاندا. حضرت عمر اسے بڑے کھڑے ہو گئے, فرمایا لولا علی لہلک عمر, آج اگر علی نہ ہوتے تو عمر ہلاک ہو جاتا. اور انہوں نے پیار دی دلیل ہے, یہ دشمنی نہیں. اور یہ بات بھی ذہن میں رکھیں, ان کی محبت اور ان کے پیار کی مثال ہی نہیں ملتی. نبی پاک صلی اللہ علیہ وسلم
دے غلام جتنے بھی نبی پاک دے سارے غلام نے، کیونکہ اسی تے محبت والے ہیں نا، اسی حق چار یار دا صرف نعرہ نہیں مار دے، اسی کہنے حق سارے یار، کیونکہ جس طرف نظر محمد کے اشارے ہو گئے جتنے ذرے سامنے آئے وہ ستارے ہو گئے۔ اور اے بھی گل دین رکھنا، قطن ساڈا اے بھی عقیدہ نہیں صرف 5 پاک، صرف 12 پاک، صرف 14 پاک، محبت والا نعرہ ماردہ سائیں تیری نسل پاک میں ہے، بچہ بچہ نور کا، تو ہے نے نور تیرا سب گرانا، کیونکہ محبت قید برداشت نہیں کرے، اگر قید چروے تو محبت نہیں، قید چروے تو پیار نہیں، ساڑی محبت نبی پاک نال ہے، لیکن اسی محبت دے اصول تے چلنے ہیں، محبوب نال بھی پیار کرنے ہیں، محبوب دی نسبت نال بھی پیار کرنے ہیں۔ اور انہاں صحابہ کرام دی آپس وچ محبت دی مثال نہیں ملتی، بلکہ چونکہ میں سید ہاں اس حوالے نال تے میں عرض کراں گا کہ ہووے سید تے ہووے نسلی، سن 47 دا نہ ہووے، بھج دوڑ کے نہ رلیا ہووے سید تے ہووے نسلی، وہ کدی بھی صحابہ دا گستاخ نہیں ہو سکتا، بلکہ حضرت ابو بکر صدیق پاک دا گستاخ تے ہو ہی نہیں نہ سکتا۔ تسی پوچھو گا کیویں؟ ایک حضرت ابو بکر صدیق پاک نبی دے غلام تے، ایک حضرت علی پاک، حضرت ابو بکر دی بھی شادی ہو گئی، حضرت علی پاک دی شادی ہو گئی، حضرت ابو بکر دے گھر بیٹا پیدا ہویا، نام رکھیا محمد، نبی پاک نہ بڑی محبت، نام سرکار دی نسبت نہ رکھیا، حضرت علی پاک دے گھر بیٹا پیدا ہویا، نام رکھیا حسین، حضرت حسین پاک دی شادی ہو گئی، حضرت جناب محمد دی شادی ہو گئی، جناب محمد دے کر بیٹا پیدا ہویا، نام رکھیا قاسم، ادھر بیٹا پیدا ہویا، نام رکھیا زین العابدین، جناب زین العابدین جوان ہو گئے، ادھر جناب قاسم جوان ہو گئے، جناب قاسم دی شادی، جناب زین العابدین دی شادی، ادھر بیٹی پیدا ہوئی، نام رکھیا ام فروا، ادھر بیٹا پیدا ہویا، نام رکھیا محمد باقر، ام فروا بنت قاسم بن محمد بن نبی بکر بن قحافہ، جناب قحافہ بھی نبی دے صحابی ہیں، بڑھا جب پاپا تے فتح مکہ تے گھٹوں پھڑیا تے نبی پاک دی بارگاہ لے کے آگے حضرت ابو بکر، حضور کلمہ پڑھاؤ، آقا فرمایا ساری زندگی ابو بکر نو کاری رہن دا، میں اتھے آ کے کلمہ پڑھا دوں، سرکار تے اس تو فرمایا بزرگ اتھے ہی رہن دیتا، عرض کیتی حضور ساری زندگی تواڈے گلے کردا رہیا، اج تواڈے قدماں چ اس واسطے لے آیا جڑا ساری زندگی تواڈے گلے کردا رہیا نو پتہ تے چلے محمد دے قدماں وچ جا کے عشق دے جام کیویں پیوی دے۔ ام فروا بنت قاسم بن محمد بن ابی بکر بن قحافہ، محمد باقر بن زین العابدین بن حسین بن علی بن نبی طالب۔ ہن میں تواڈے کول پوچھن لگا تواڈے گھر کدی کسے نے دشمن دے گھر تواڈے وچوں کسے نے دشمن دے گھر بیٹی یا بیٹے دا نکاح کیتا ہو؟ دشمن ہو کدی نہیں کر دے۔ محمد باقر تے ام فروا دا نکاح ہو گیا، رب کائنات نے ایک بیٹا عطا فرمایا، وہ بیٹا کون ہے؟ ایڈے بڑے سائنسدان جابر بن حیان دا استاد ہے، او سید زادہ جنہیں 1400 سال پہلے دسیا، وہ لوگوں پانی دا چھوٹا رہا قطرہ بھی کندہ نہیں بڑھدا، وہ دعا چیزاں دا مرکب ہے۔ اج سائنسدان کہندا ہے ہائیڈروجن آکسیجن مل کے پانی بندا ہے، میں کہا چپ کر جا، تیری تحقیق دے آج پہی بول دیئے، میرے دادے نے 1400 سال پہلا ہی دسیا۔ امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں مینوں صادق کیوں آکھیا جاندا ہے؟ مینوں دو نسبتاں نے، ایک نسبت علی پاک نال ہے، ایک نسبت صدیق پاک نال ہے۔ پوچھیا نسبت کی ہے؟ انہاں کہا میں علی دا پوترا لگنا ہوا، صدیق دا دوترا لگنا۔ حسین دی نسل دا پیدا ہون والا آخری سید علی دا پوترا لگدا ہے، صدیق دا دوترا لگدا ہے۔
جے کوئی آکھے میں علی دا پوترا تے ہیں ماں پر صدیق دا دوترا نہیں، علی کہندے تو میرا پوترا ہی نہیں، میرا پوترا ہوئی ہوئے گا جڑا صدیق دا دوترا ہوئے. ہن جملہ دین لگا توجہ کریا جے، دوترا ہوئے حلالی تے نانے نو گالا نہیں کڑدا. مجھے یہ بتائیں کہ حضرت امام علی مقام حضرت امام حسین پاک کی نسل کا آخری سید بھی قیامت تک ولی دا پوترا لگدا صدیق دا دوترا لگدا. تے پھر مخالفت کیوں ہو گئی؟ حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ توجہ کرے جے. حضرت علی ایک دن رات کو خواب وچ ستے، خواب وچ ویکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جماعت کروائی تے کھجوراں آ گئی. سرکار نے فرمایا علی کھجوراں ورتاؤ. حضرت علی نے کھجوراں ورتانیاں شروع کر دیتی. نبی پاک نے ایک کھجور پکڑی، علی منہ کھول. حضرت علی منہ کھولیا، کھجور علی دے منہ وچ پائی. حضرت علی کہنے کھجور کھاندیاں کھاندیاں میری اکھ کھول. دور سی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دی خلافت دا. کہندے نے میں مسجد وچ آیا، حضرت عمر بیٹھے نے جماعت کرائی تے ایک بندہ کھجوراں دا ٹوکرا لے کے آ گیا. حضرت عمر مینوں کہ علی اٹھ ذرا کھجوراں ورتا. حضرت علی کہندے میں کھجوراں ورتان لگ پیا. حضرت عمر نے کھجور پھڑی، علی منہ کھول. میں منہ کھول کے کھجور علی دے منہ وچ پائی. حضرت علی کھجور کھاندے کھاندے ورتانا شروع کر دیتا. علی دے دل وچ خیال آیا حضرت عمر کولوں پوچھاں ہور بھی مل سکدی ہے؟ حضرت علی کہندے نے عمر پاک نو امیر المومنین اور کھجور بھی مل سکدی ہے؟ حضرت عمر مسکرا کے فرمایا جے راتی خواب وچ نبی پاک نے ایک تو زیادہ کھوائی سی تے میں بھی کھوا دے. تے جے سرکار نے ایک کھوائی ہے تے میں ایک تو زیادہ کیویں کھوا دے؟ تو یہ ربط ہے، یہ قلبی ربط ہے. اینو محبت کہندے نے، مخالفت نہیں. یہ محبت ہے. حضرت علی دے موڈے تے چادر ایک دن، 2 دن، 10 دن، 15 دن گزر گئے. لوکاں پوچھا حضور چادراں تواڈے کول نویاں بھی ہے نا؟ اے چادر نہیں تسی موڈے تو اتار دے. فرمایا تانوں پتہ ہے اس چادر نال مینوں کتنا پیار ہے؟ حضور اس چادر نال ہی کیوں پیار ہے؟ فرمایا اے چادر مینوں حضرت عمر نے عطا کیتی ہے. جیڑی چادر حضرت علی نوں عمر دین، علی اس چادر دا اتنا حیا کر دین، پھر عمر دا کتنا حیا کر دے. پتہ چلا ان میں پیار ہے، مخالفت نہیں. حضرات توجہ کرو، علی پاک ایک دن اپنے ساتھیاں دے نال سفر تے جا رہے ہیں. حضرات دی وقار رستے وچ جاندیاں ساتھیاں نوں پیاس لگ گئی. علی پاک دی بارگاہ چ آ گئے، حضور پیاس لگ گئی ہے. علی پاک نے فرمایا ایتھوں جگہ پٹو. لوگ کہندے نبی پاک نوں کندھ دے پیچھے دا پتہ نہیں. میں کیا نبی پاک دی گل نہ کر، انہاں دا علم تے عرفہ والا ہے. اسی تے علی دی گل پہ کرنے ہاں. ساڈا ایمان ہے جتھے علی اشارہ کیتا ہے پانی اوتھے موجود ہے. آپ نے فرمایا جگہ پٹو. جگہ پٹنی شروع کر دی. تھلوں خون نکل آیا. سامنے عیسائیاں دا پادری پت گرجے تو باہر بہ کے سارا مہاجرہ پیا ویندا ہے. حضرات جدوں خون نکل آیا ساتھی دوڑ کے علی پاک دی بارگاہ وچ، حضور خون تے نکل گیا پر اوتے پتھر بڑا وڈا ہے. علی پاک بولے پتھر ہٹا لو، پانی پی لو. 40 تو زیادہ ساتھی مل کے زور لاندے رہے، پتھر نہیں ہلیا. علی پاک گئے، ہاتھ دا اشارہ کیتا ہے، پتھر پرا ہٹ گیا. وہ عیسائی دوڑ کے آیا، آ کے کہندا جے پانی نہ پیویا جے. علی پاک کولوں پوچھدا ہے تو نبی تے نہیں، تو نبی تے نہیں. علی پاک کہندے میں نبی نہیں، میں تے نبی دا غلام ہاں. انہیں آکھیا جے نبی نہیں پھر علی ہوویں گا. حضرت علی کہندے تینوں پتہ کیویں چلیا؟ میرا نام علی ہے. میں کہا ساڈے وڈیریاں دیاں کتاباں پڑھ کے ویکھ لو، انہاں وچ لکھیا اس کھوہ دے پتھر نوں یا نبی ہٹائے گا یا نبی دا ویر علی ہٹائے. اہل نظر کی آنکھ کا تارا علی علی علی، اہل وفا کے دل کا سہارا. گونج پا دیو اہل وفا کے دل کا سہارا.
ہمارے پاس بخشش کی سند ہے سنیوں ہم ہیں علی کے اور ہمارا علی علی ہم ہیں علی کے اور ہمارا کون علی 70 اونٹاں دی قطار پیچھے غلام نے موار پھڑی ہوئی ہے آقا اگے اگے علی پاک اگے اگے ایک منگتا آیا کہندا حضور تسی علی ہو تسی سخی ہو ایک روٹی دے دے علی پاک نے فرمایا کمبر انہوں روٹی دے عرض کیتی حضور روٹی تے توشہ دان وچ فرمایا توشہ دان دے دے عرض کیتی توشہ دان دے کچاوے بچے فرمایا کچاوا ہی دے دے کچاوا اونٹ تے وے فرمایا اونٹ ہی دے دے اونٹ تے قطار بچے فرمایا قطار ہی دے کمبر نے مہار چھڑی تے دوڑ گیا وہ 3 دن تو بعد واپس آیا علی پاک نے پوچھیا تو کتھے گیا سے کہندا حضور اس دن تے درائے سخاوت جوش وچ سی میں سمجھیا تساں آکھنا تمیں نال ہی جانا پر میں تہاڈا در چھڈ کے نہیں جا اور جنوں ایک روٹی دے بدلے 70 اونٹ مل گئے وہ جڑے بازار جاندا ہے اے ہوئی ترانے پڑھدا علی علی کو تیرے دکھ مک جان کے علی علی کو دمادم حضرات ساڑھے کل چنڈے کوئی نہیں اللہ بازو دیتے ہوئے نے اینا بازوان جدوں تھے محفل پاک دا ذکر ہونا اینا کہنا مولا اینا کل چنڈے تے کوئی نہیں سانو لہرا کے چنڈے بنا کے تیرے علی دا ذکر کر دے رہے گوائیاں پہ گئیاں بیڑے پار ہو جانے ان کھڑے کر کے پڑھو اے علی علی کو تیرے دکھ مک جان کے علی علی کو دمادم علی علی کو تیرے دکھ مک جان گے غماں دے پہاڑ اتھوں ڈیرا پٹ جان گے علی علی کو دمادم علی علی کو تیرے دکھ مک جان گے علی علی کو کڈا سونا علی ویر رسول دا بابا حسنین دا شوہر بطول دا علی نو مٹان والے آپے مٹ جان گے علی نو مٹان والے آپے مٹ جان گے علی علی کو دکھ تلوں چھٹ جان گے حضرات علی پاک ایک دن بڑے بیمار ہوئے صحابہ کرام پتہ لین واسطے گئے صحابہ کرام نے ویکھیا بیماری اتنا زور کر گئی ہے وہ سوچن لگ پے اے بیماری علی نو بچا نہیں سکتی علی پاک نو آکھن لگے تے بیماری تے بڑا زور کر گئی اے بیماری تانوں بچا نہیں سکتی علی پاک نے مسکرا کے آکھیا اے بیماری میرا کچھ نہیں بگاڑ سکتی کیونکہ نبی پاک نے فرمایا علی تو جام شہادت نوش کرے گا تو جام شہادت نوش کرنا ہے لہذا ہے بیماریاں میں نے کچھ نہیں کرنی حضرت علی پاک خطبہ جمعہ دے رہے ہیں حضرت علی پاک نے اپنی شہادت کا ذکر کیتا نا تے ازلی ابدی لامدی عبد الرحمن ابن ملجم حضرت علی پاک دا قاتل اٹھ کے مجمع کھڑا ہو گیا کہندا وہ بڑا بڑا بدبخت ہے جڑا امیر المومنین تانوں قتل کرے گا یا تواڈے تے حملہ کرے گا جدوں انی گل کر کے چلا گیا نا تے آپ نے اپنے ساتھیاں نوں فرمایا جڑا بدبخت کہندا سی پیا اصل وچ میرا ایہی قاتل توجہ ہے سواریاں حضرت علی پاک کولوں منگ کے لے جاندا رہیا تے ساتھیاں کہا حضور پھر اینوں پکڑ لو جدوں ایہی تہاڈا قاتل ہے تے اینوں تسی شے قتل کر دیو حضرت علی فرمایا شریعت انی دیر تک فتویٰ نہیں دیندی جنی دیر تک کم ہو نہ جائے انہیں اجے میرے تے حملہ کیتا نہیں ہے تے شریعت کمیں حکم کمیں لاگو ہو سکتا ہے اور جدوں توجہ ہے آج دی رات ہے جڑی 20 رمضان 21 دی رات
حضرت علی پاک ساری رات اللہ دی عبادت وچ گزاری. یہ روایت کرتے ہیں حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالیٰ عنہ ابا جان ساری رات اللہ دی عبادت وچ مشغول رہے تے رو رو کے رب دی بارگاہ وچ دعاواں کروا وصیتاں کردے نے بیٹا حسن دین تے بڑیاں مشکلات آونیاں لیکن ایک گل ذہن وچ رکھنا جان جاندی ہے تے جائے مصطفیٰ دا ایمان نہ جائے زہر دا پیالہ تے پی لینا پر سمجھوتا نہیں کرنا. کدی حسین نو کہہ رہے کربلا دے میدان تیرے نانے دا کلمہ پڑھن والے تیرے تے جفاواں کرن تیرے خاندان نو شہید کرن گے تیری گردن قلم کیتی جائے گی پتر جان چلی جائے سمجھوتا نہیں کرنا. آپ فرماندے ستاریاں دی روشنی ماند اس رات ستاریاں دی چمک دمک لئی اسی بیگ کے حیران اندھیرا جا چھایا ہویا ہے. ابا جان نماز پڑھیے جدوں تہجد دا وقت ہویا ابا جان رو کے دعا منگ دیں پھر جدوں فجر دیاں اذاناں ہوئیاں اسی اپنے ابا جان دے نال چل پئے رستے وچ ٹرے آوندیاں. اے پرندہ اج دا نہیں پتہ اے بڑا پرانا پرندہ ہے. اے جدوں حضرت علی پاک گزردے سن اے پتخاں حضرت علی پاک نو گزردیاں تکدیاں ہوندیاں سن رستے وچ لنگدیاں اے پتخاں کسے نے رکھیاں تے اے تکدیاں ہوندیاں سن. حضرت امام حسن کہندے او پتخاں جے تکدیاں نہیں علی پاک دے ابا جان دے قدمے جا کے اونچی اونچی بولدیاں پیاں مرد کیتی بابا اج پتخاں انج کیوں بولدیاں نے اے قدم کیوں نہیں پٹن دیندیاں. علی پاک نے فرمایا او میرے بیٹو انہاں پتخاں نو پتہ چل گیا جیڑا روز گزردا رہیا اج تو بعد اس رستے تو نہیں گزرے گا انہیں شہید ہو جانا. انہاں نو پتہ لگ گیا اس واسطے قدم نہیں پٹن دیندیاں اس واسطے اے رج رج کے دیدار پیاں کردیاں نالے رولا پا کے اے روندیاں نے. علی پاک تہاڈا دوبارہ ایتھوں دی گزر کدی نہیں ہوئی. جانور بھی محبت کر رہے علی نال. اے عبد الرحمن ابن ملجم مسجد دے دروازے دے پیچھے لکے جدوں حضرت علی اندر داخل ہوئے آپ نے نماز پڑھانی شروع کی سجدے اندر گئے تے انہیں حملہ کرا. جدوں حملہ کیتا نا حسنین کریمین تے دوسرے ساتھیاں دوڑ کے پھڑ لے لگے نو قتل کرن تے حضرت مولا علی نے فرمایا رہن دو ٹھہر جاؤ. ادھر بھج کے غلام آیا شربت لے کے حضور پیو آپ نے فرمایا اینو پلا دے. علی یمن امن ایمان دا دل جویں یاسین ہے قرآن دا دل اپنے قاتل نو شربت پلا دیتا کدی ڈٹھا جے کسے انسان دا دل. فرمایا یہ شربت اس کو دے دو انہوں شربت پلایا. پھر حضرت علی نے کی فرمایا جے میں بچ گیا تے دا میرا معاملہ جے میں شہید ہو جاواں تے پھر اینو انج مارنا پہ تکلیف نہیں دینی یک بار کی نالے دی گردن قلم کرنی ہے تکلیف دے دے کے انہوں نہیں مارنا. حضرت علی پاک نے وصیت کی تھی اور آپ 3 دن تک وہ زخمہ نال بستر تے موجود رہے. پھر 3 دن تو بعد 19 نو ضرب لگی 21 دی رات حضرت علی المرتضی کرم اللہ وجہ الکریم 21 رمضان المبارک کا دن روزہ رکھا ہوا اور حضرت علی پاک کرم اللہ وجہ الکریم اپنے بیٹے امام حسن بلا کے فرمایا آج رات نو اکھ لگی تے نبی پاک دا دیدار ہویا. سرکار فرمایا علی آج تو روزہ ساڈے نال افطار کر آج روزہ تو ساڈے نال افطار کر. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے دل دی نیت تے مرضی ہے کہ جویں حضرت علی پاک دا وقت کسے بھی کوئی بھی عاشق بستر مرگ تے ہوئے او دے دل دی تانگ ہوئے کہ کدی سونا تشریف لے کے آ جائے جاندی واری مصطفیٰ دا دیدار. حضرت علی پاک دی اکھاں کھلیاں ہون گیاں اے ہوئی پکار کے کہندے ہون گے اے نانا نو اٹھی کرندی تیری تو کیڑے ویلے آونا سونا اے نانا نو اٹھی کرندی تیری تو کیڑے ویلے آونا سونا. ہن زندگی دسا مک چلے
تو کدوں پھیرا پانا سون علی پاک کرم اللہ وجہ الکریم اسماعیل امرت سری رحمت اللہ علیہ اے واقعہ جامعہ فریدیہ دے پرنسپل نے منظور احمد شاہ صاحب دامت برکاتہ ملانی انہوں نے اپنی کتاب سفر مدینہ جس گل نقل کی حاجی اسماعیل امرت سری رحمت اللہ علیہ مدینہ شریف حج کرنے واسطے گئے بلکہ اے قبلہ پیر صاحب کی زندہ کرامت میں خود فیس بک تے دیکھا ہے کہ بلی آپ کو پٹ رہی ہے اور آپ فرما رہے ہیں کہ سویرے جب میں ہونا نا تہجد ویلے تے اے بلی دروازے چ بیٹھی ہوندی ہے میرا انتظار کر رہی ہوندی جب میں آن کے دروازہ کھولنا نا اے اندر داخل ہو جاندی میں جا کے بیٹھ جانا تے مینوں بیٹھ کے لگ پیندی کٹن خود میں دیکھا اس میں اپنے پیراں نال باندھیاں پیر صاحب انہوں نے واقعہ نقل کیتا ہے کہ حاجی صاحب اسماعیل امرت سری رحمت اللہ علیہ فرماندے جدوں مدینہ شریف پہنچے نا تے میں جدوں روٹی کھان لگنی ہے کہ بلی نے میرے کول آ جانا تے میں انہوں روٹی پا دینی گوشت پا دینا دودھ پا دینا وہ بلی میرے نال اتنی منحوس ہو گئی میں جدوں روٹی کھانی انہیں میرے کول آ جانا میں انہوں پکڑ پکڑ کے پیر اپنے سینے نال مس کرنے کہ وہ قدم نے جڑے مصطفیٰ دے روضہ پاک تے لگ دے ایک دن انہوں میں اٹھایا ہوئے تے دل وچ خیال آ گیا کہ جدوں میں واپس جانا ہے میرا دل یہ تو بغیر نہیں لگنا کیونکہ میرے نال منوس ہے تے میں یہ نال منوس ہو گیا انہوں جدوں میں جانا میں نال ہی لے جانا کہندے نے میں اجے اپنے دل وچ سوچنا تے بلی میرے ہاتھوں نکل گئی میں اگلے دن انتظار کرنا روٹی کھان لگیا بلی نہیں آئی میں بڑا پریشان ہوا حاجی صاحب کہندے سرکار تے معاجہ شریف تے حاضری دتی ہے او بلی جڑی روز آ جاندی ہے آئی سرکار دے سبز گنبدیاں سنہری جالیاں نال چپڑ کے اے روندی پئی ہے آقا علیہ السلام دی بارگاہ چرج کیتی آقا اے تے بلی اگے روز آ جاندی سی ہن میرے کول نہیں اوندی دل وچ خیال آیا کوئی گل نہیں جے نہیں اوندی تے خیر ہے پر جدن میں جانا تینوں نال تے لے جانا نال لے جانا آپ کہندے نے جدوں دن گزرتے رہے آخری دن رہ گیا میں کہا کوئی گل نہیں سویرے جدوں میں جانا تینوں نال تے لے جانا جدوں کمرے چ آیا اکھ لگی قسمت جاگ پئی آقا تشریف لے کے آ گئے آقا فرمایا اسماعیل سویرے جانا کیا حضور جانا فرمایا وہ کلیاں جانا ہی کہ کیسے اور بھی نال جانا ہے عرض کیتی آقا پہلے تے کلیاں جانا سی ہن کلیاں نہیں جانا ایک بلی ہے جڑی میرے نال بڑی منحوس ہے انہوں میرے نال پیار میں او دے نال پیار کرنا حضور جدوں میں جانا انہوں نال لے کے جانا آقا فرمایا اسماعیل وہ تو چلا جائیں پر بلی نو نال نہ لے کے جائیں چلا جائیں عرض کیتی آقا بلی نو نال کیوں نہ لے کے جاواں آقا فرمایا اسماعیل تو نہیں جاندا جدن دا ارادہ کیتا ہی میں بلی نو نال لے کے جانا او دن تو لے کے اج تک میرے روزے دیاں جالیاں نال چمبڑ کے روندی ہے عرض کردی آقا میں کوئی روٹی واسطے نہیں جاندی رہی دودھ واسطے نہیں جاندی رہی پانی واسطے نہیں جاندی رہی اس واسطے جاندی رہی ہاں او تیرا عاشق ہے تیرے روزے تے آیا ہے میں بھی اودے نال پیار کرن لگ پئی اے دا اے مطلب نہیں او جاوے تے مینوں نال ہی لے جا آقا میں تہاڈا در چھڈ کے نہیں جانا میاں صاحب رومیہ کشمیر کی فرماندے آپ فرماندے جس تن اندر عشق سمایا جس تن اندر عشق سمایا تے پھر نہیں اس نے جانا وہ سونے پاوے وہ ملن ہزاراں پر آسان نہیں یار وٹانا سونے پاوے وہ ملن ہزاراں پر آسان نہیں یار وٹانا
بارگاہ قدس قبول فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام جدا نام ہے حضرت ظاہر رضی اللہ تعالی عنہ. یہ میرے آقا دا بدوی غلام ہے. بدو آندے نے پینڈو کردہ کی ہے جویں ساڈے جٹ حضرات اپنی پہلیاں سبزیاں بیج دین تے منڈیاں وچ فروخت کردے. اے بھی سبزی بیج دے مدینے دی منڈی وچ فروخت کردے. ایک دن میرے آقا کرم فرمایا سرکار منڈی تشریف لے گئے. وہ دی نظر مصطفیٰ دے چہرے تے پئی. دل دی دنیا بھی بدل گئی تے دلیل بھی بدل گئی. اگے کی کردہ سی جدوں سبزی بک جاتی سیدھا گھر چلا جاتا ہے. سبزی بیچ کے گھر نہیں جاتا, سیدھا مصطفیٰ دی بارگاہ جا جاتا. سارے غلام نظرم نیویاں کر کے بیٹھے. غلام نظرم چپ کے مصطفیٰ دے چہرے ول تکدا ہے. آقا فرماندے نے کہ ورنا کہندا حضور تواڈے چہرے ول تکیاں دل نوں بڑا چین ملدا ہے. وہ کیسا غلام ہے جنوں سرکار دے چہرے ول تکیاں چین ملدا ہے. اے غلام سرکار دا ذکر سن کے چین حاصل کردا ہے. دیوانہ روز آ جاندہ روزانہ آ جاندہ پیران کو مرید روز آ کے بوے کپڑے دا کاروبار کردہ ہوئے. لوکی آکھن کہ تو پیرانو تنگ کرنا آ جانا ہے. کدی پیرانو میں سوچ لے آکے دیتا ہی انہوں غلام آکھیا تو آقا دی بارگاہ روز آ جانا ہے. کدی مصطفیٰ نے سبزی کھوائی ہے. انہیں کہا میں نوینا دسو میرے آقا نو سبزی پسند کیڑی. انہوں نے کہا حضور کدو شریف بڑا خوش ہو کے کھاتے. انہوں نے کی کرنا ٹوکرا لے جانا موٹے موٹے کدو توڑ کے ٹوکرے چ رکھ لینے تے پوری پیڑی پھر کے نرم نرم سونے سونے گول گول چھوٹے چھوٹے کدو توڑ لینے. انہوں نے تو کے رومال وچ بن لینا. جدوں چلن لگنا او ٹوکرا جڑا منڈی وچ نہ سر تے رکھ لینا. او کدو جڑے نبی دی بارگاہ تحفہ دینے اپنے سینے نال لا. حضرات آقا دی بارگاہ تحفہ لے کے آ جاندا ہے. روزانہ کدو لے کے آ جاندا ہے. آقا فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا اے جن ظاہر نو کسے دس دیتا ہے سانو کدو بڑا پسند ہے. ہن روز ہی کدو لے کے آ جاندا ہے. روزانہ تحفہ لے کے آ جاندا ہے. حضور کی ہونا چاہیے. آقا فرمایا جدوں کو تحفہ لے کے آوے انہوں تحفہ دینا چاہیے. ہن جدوں بھی آوے گا اساں وی تحفہ دینا. اگلے دن سویرے سویرے کدو لے کے آقا دی بارگاہ جا گیا. آقا فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا کھجوراں لے کے آؤ. بلال کھجوراں لے کے آ گئے. آقا نے کھجوراں ظاہر نو پھڑا دیتیاں. ظاہر نے کھجوراں کھا لیاں گٹکاں جیب وچ پا لیاں. کسے ماڑے بندے دی یاری پنڈ دے چودھری نہ لگ جائے ایم پی نہ لگ جائے ایم این اے نہ لگ جائے. لوکاں نوں دسدا پھرے گا لوکو چودھری میرا یار ایم پی اے میرا یار ایم این اے میرا یار. او کڈا مقدراں والا غلام جدا یار نبیاں دا ایمان. حضرات منڈی جاندا ہے بندے کٹھے کرنے شروع کر لیندا ہے. کہندا لوکو نبی میرا یار میں نبی دا یار ہوں. لوکو نبی نال میری یاری لگ گئی ہے. لوکی مذاق کر دین انج دیاں گلاں نہ کریا کر. کتھے تیری ذات کتھے نبی دا مقام ہے. جیب وچ ہاتھ پا لیندا گٹکا کڈ لیندا. کہندا مذاق نہ کرو گل یاری تک نہیں جے رہی گل تحفے تک چلی گئی. آقا مینوں تحفے دین دین میں اپنے آقا نوں تحفے دینا. اے گٹکا ویکھ لو انہاں کھجوراں دیاں گٹکاں نے جنہاں نوں ہاتھ میرے آقا دے لگے ہوئے. رات لوکی مذاق کر دینا. نکرے بیٹھ جاندا ہے چھم چھم اکھاں چتھرو جاری رو کے کہندا مولا میں کوئی غلط گل نہیں کردا. تیرے نبی دی یاری دیاں گلاں کرنا پیار دے پرچار کرنا. لوکی مذاق کر دینا. ایک بندہ آقا دی بارگاہ جا گیا عرض کیتی آقا ظاہر نو منع کرو. منڈی جاندا ہے بندے کٹھے کرنے شروع کر لیندا ہے. کہندا نبی میرا یار میں نبی دا یار ہوں. لوکو نبی نال میری یاری لگ گئی ہے. لوکی
مذاق کر دینے پھر جیب وچ ہاتھ پا لیندا گٹکاں کڈ لیندا کہندا مذاق نہ کرو نبی تحفے دیتے ہوئے حضور منع کرو انج دیاں گلاں نہ کریا کرے آقا فرمایا غلامو او ساڈی یاری دا اعلان کردا ہے پیار دے پرچار کردا ہے لوکی مذاق کر دین پر دن چڑھ لین دیو جدوں منڈی جائے گا اساں منڈی جانا ہے منڈی جا کے سب دے سامنے اپنی زبان نال او دی یاری دا اعلان کرنا اساں آپ جانا ہے آپ جا کے او دی یاری دا اعلان کرنا ہن جڑے سبزی ویچن والے دل ہوندا ویلے نال جاواں گے وک جائے گی مول چنگا لگ جائے گا چھتی ہو جائیں گے تڑکے تڑکے ٹوکرا لے کے منڈی آ حضرات ٹوکرا سامنے رکھیا کہندا کدو لے لو لوکو کدو لے لو لوکو کدو لے لو لوکو بڑے چنگے کدو نے اوے لوکو اے دروازہ لاندا ہے اوتر منڈی آقا آ فوری ہر بندے دے دل وچ سوال گزریا ہونا انہیں ٹوکرا سامنے رکھیا ہونا سرکار سامنے آئے ہونے پر نہیں میرے مصطفیٰ آئے او دی کانڈ ول اللہ اسی کسے بندے نو مذاق کرنا تو بندہ پرا منہ کر کے کھلوتا ہوئے دبے دبے پیر جانے ہوتی آنکھاں گے ہاتھ رکھ کے دساں والا میں کون جے دس دے وے تے ہاتھ چھڑ دے دے نہ دسے تاکہ دسے گا تے چھڑ حضرات آقا دبے دبے پیر اگے آئے ظاہر دیاں کھاں گے ہاتھ رکھے آقا فرمایا اوے میں کون حضرات لوکی ویکھ دے میں ظاہر توجہ نہیں کردا آقا فرمایا میں کون کہندا کدو لے لو لوکو کدو لے لو لوکو آقا فرمایا اوے میں کون تسی کہندے ہو گئے شاہ جی انہوں پتہ ہی نہیں لگا ہونا میرے پیچھے کون ہے میں کہنا نا آقا دے غلام کہندے سرکار نوں لبن لگیا کدی دیر نہیں سی لگی جتھوں خشموں آدے ہلے آ جاندے سن اسی جان جاندے سن اللہ دے محبوب اتھے ہی موجود نے انہوں پتہ کیوں نہ لگائے ہوئے گا جدی کانٹ نال میرے آقا دا سینہ پاک لگا پتہ لگ گیا سی آقا کہ شاہ جی پتہ لگ گیا تے جواب کیوں نہیں دیندہ جملہ سن کے تڑپ جاؤ گے اگر محبت نال بیٹھا آقا فرمایا میں کون کہندا کدو لے لو لوکو کدو لے لو لوکو آقا فرمایا اوے میں کون دل وچ خیال کردا جے میں کہہ دیتا ہے اللہ دے رسول ہو جے میں کہہ دیتا رب دے نبی ہو جے میں کہہ دیتا اللہ دے محبوب ہو سرکار نے جفا چھڈ دینا آقا جفا چھڑ دینا پتہ نہیں دوبارہ زندگی وچ موقع ملے گا وقت وفا کرے گا آقا دوسری باری فرمایا میں کون اگے ہولی بولدا سی ہن رولا پا کے پوری منڈی نوں مخاطب کردا ہے آقا فرمایا اوے میں کون کہندا کدو لے لو لوکو او نہ لو گے پچھتاؤ گے لوکو تسی آکھو گے شاہ جی اگے ہولی بولدا رہیا ہے ہن رولا کیوں پاندا ہے انہاں لوکاں نوں دسنا چاہ رہا ہے جڑے مذاق کردے رہے پل پل رواندے رہے دسنا چاہندا ہے اوے لوکو جدے بارے وچ مذاق کردے رہے اج اپنیاں اکھاں نال ویکھ لو اوہی محبوب ہے آپے ہی آ کے جفا پائی کھلوتا ہن کرو ہاں گلاں آقا دے دل وچ خیال ہے میں سارا دن کھلوتا رہنا تے نہیں بولنا اینوں تے نسبت لگی ہے اے نہیں بولنا آقا دے غلام دا رنگ سی کالا سرکار نے ہاتھ چھڈے تے گٹو پھڑ لیا گٹ ہوا وچ لہرا کے آقا فرمایا کون ہے اوئے ساڈے غلام دا مول لان عرض کیتی حضور میں کو جے دا مول کنے لانا آقا فرمایا چپ کر جاؤ جدا مول محمد لا دے زمانے وچ او دی قیمت دے کون سی غلام کہندا میں کو جی میں کو جی منڈا دل پر سون تے میں کی کنے اسنو پاواں نہ میں سوڑی
تینا کن پلے تے کی کن یار مناواں ہو نا میں سونی نا میں سونی تینا کن پلے تے کی کن یار مناواں ہو تے بیڑے میرے او بڑھتا نہیں تے لکھ وسیلے پاواں ہو یو تکھے ہمیشہ ریسی باہو کتے روندی نہ مر جاواں ہو